عنہ آپ دی محبت دیکھو فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا پیار دیکھو لوگوں توجہ کرے علی مسلمانوں دا توجہ فرمانا جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا زمانہ مسجد نبی شریف کے اندر بیٹھے نے نال جناب سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ بیٹھے نے آپس میں گلاں پہ کر دے نے باہر جناب عبداللہ بن عمر کھڑے نے ادھروں امام حسن مجتبی پاک آئے امام حسن پاک نے آ کے دیکھا فاروق اعظم گلاں پہ کر دے نے باہر عبداللہ بن عمر کھڑے نے امام حسن پاک واپس چلے گئے فاروق اعظم باہر آئے آ کے پوچھا بیٹا کی گل ہے امام حسن پاک آئے سن اندر کیوں نہیں آئے باروں بار واپس کیوں چلے گئے نے رنگیلی بابا جان انہوں نے مینو دیکھا کہ سکا پتر باہر کھڑا ہے اگر سکے پتر اندر جان دی اجازت نہیں تو مینو بھی اندر جان دی اجازت نہیں ملے گی اس واسطے واپس چلے گئے فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ پیچھے گئے امام حسن پاک کے گھر جا کے دروازہ کھٹکایا امام حسن پاک باہر آئے عرض کی تھی شہزادیا تو آیا سے اندر مینو ملن کیوں نہیں آیا عرض کی تھی پیارے عمر تھوڑا سکا پتر باہر کھڑا سی میں کیا کروں اجازت نہیں کہ مینو کتوں ملے گی اس واسطے میں واپس آ گیا فاروق اعظم کی آنکھوں میں آنسو آ گئے عرض کی تھی سونا کتھے میرا پتر کتھے تیریاں شاناں تیرا میرے پترا دا کوئی جوڑ نہیں اے پیارے حسن کتھے میرا عبداللہ کتھے تواڈی شان اللہ اکبر اتنی گل کہہ کے فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنی پاگ لا کے امام حسن پاک نے کلمات تے رکھ دیتی عرض کی تھی شہزادیا ساڈے سر تے جڑے وال آئے نے اللہ نے بھی تیرے نامے دا صدقہ عطا فرمایا فاروق اعظم سنو عقیدہ پہ دے نے فاطمہ دلال سنو فاطمہ تیری نہیں نشان سونیا مدائن ختم ہوئے مارے غنیمت آ رہے ہیں مدائن کے بچوں مسجد نبی شریف کے اندر ڈھیر لگے نے امیر المومنین سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ مسجد کے اندر تشریف فرمانے تقسیم کرنے والے بیٹی کھڑے نے خزانیاں دے ڈھیر لگے نے لین لگی ہے مجاہدین اسلام دی لین واسطے جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے مال غنیمت بننا شروع کر دے یہ مال دین لگتا ہے پہلے نمبر پہ جناب امام حسن پاک آتے نے جناب جنہیں دئیے فاروق اعظم فرماتے نے 1000 درہم دے نے امام حسن نو امام حسن 1000 درہم لے کے چلے جاندے نے پھر امام حسین آتے نے حضور جنہیں دئیے فرمایا 1000 درہم دے نے امام حسین نو امام پاک 1000 درہم لے کے چلے جاندے نے تیجے نمبر تے جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فاروق اعظم دا سکا پتر آندا ہے حضور جنہیں دئیے فرمایا 500 درہم دیو 500 درہم لے کے عبداللہ بن عمر کہنے لگے بابا کی گل ہے مینوں 500 درہم انہاں نوں 1000 او جدوں مدینے دیاں گلیاں وچ کھیڈدے سن میں اودوں بھی تلواراں چلانا ہوندا سا میں اودوں بھی جنگاں لڑنا ہوندا سا اودوں بھی پاک نبی دے نال میدان جہاد وچ لڑنا ہوندا سا انہاں نوں 1000 مینوں 500 فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے تاریخی جملہ بولیا فرمایا بیٹا تیرے باپ ورگا انہاں دے باپ ورگا تیرا باپ نہیں انہاں دی ماں ورگی تیری ماں نہیں انہاں دے نانے ورگا تیرا نانا نہیں بیٹا جا انہاں دے بابے ورگا بابا لے آ انہاں دی ماں ورگی ماں لے آ انہاں دے نانے ورگا نانا لے آ انہاں دے نانی ورگی نانی لے آ انہاں دی ماسیاں ورگی ماسیاں لے آ انہاں دے مامے ورگا ماما لے آ بیٹا اے رشتے تو پورے کر لے عمر تینوں بھی 1000 درہم دے دے گا دیکھتے صحیح انہاں دا نانا نبی